قد مبارک مولا علی دا درمیانہ سی تے آپ جا رہے تھے رستے چک درخت آیا درخت دیا شاخاں بھی بڑی اونچیاں تے مولا علی دا قد مبارک بھی درمیانہ مگر مولا علی جب درخت دے نیچے تو گزرن لگے نا تے اے اس طرح کر کے آپ نے امامہ شریف تے ہاتھ رکھے نیوے ہو کے گزرے آپ گزر گئے تھے کسی عرض کی تھی مولا علی درخت دیا شاخاں بھی اونچیاں درخت بڑا اونچا تو اڈا قد مبارک بھی درمیانہ تے شاخاں سارنوں بھی نہیں لگنیاں نیوہ ہو کے کیوں گزرے ہو آپ نے رجا فرمائے تھے تو میں چھوٹا سا درخت بھی چھوٹا سی اے درخت دیا شاخہ سرنو لگ دیا آسان میں نبی کریم دے نال اس درخت دے نیچے سے گزری آؤ اے دیا شاخہ سرنو لگ دیا آسان نبی کریم نے انج اپنے امامہ شریف دے ہاتھ رکھے آؤ تے کملی والے نیمائیوں کے گزرے آسان آکھن والے نے اکھیا علی او دو تے شاخہ سرنو لگ دیا آسان ان تے شاخہ اونچیاں ان کیوں نیوے ہو کے گزر دے ہو سن مولا علی دے جواب میری تقریر دن چھوڑ مولا علی نے فرمایا بلیا دس درخت دی اونچائی والے بیٹھا کہ یار دیاں عداواں